کوفے دا بازار یزید نے آکھیا تماشا ویکھن واسطے آؤ معذر اللہ لوگ چھتاں دے کھڑے ایک یحییٰ نام دا یہودی اپنے مکان دی چھت تے بیٹھ کے تورات دی تلاوت پیا کرے او دے کنا وچ نا اچانک قرآن دی آواز آئی تھوڑا جا اچھا سبحان اللہ بولیا انہیں دائیں بائیں دیکھیا ایڈی لذت نہ کون پہ قرآن پڑھ دے انہیں تورات پڑھنا تے بھول گئے انہیں دائیں بائیں دیکھیا ایڈی سونی آواز تے قرآن دی تلاوت انہیں دیکھیا کہ مکان دی چھت دے بالکل برابر ایک سر جا رہے گلی دے اندر او دے لب ہل رہے نے تے قرآن دی آیت دی آواز آئی وہ آیت کیڑی پڑھا او سر حسین جا رہے ہیں قرآن مجید کی تلاوت دی آواز لبا میں چو آ رہی آواز لبا چو آ رہی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ یا یہودی نے دوڑ کے گلی والا کے چھت دو ویکھے آؤ ویکھے دی چیخ نکل گئی کہ سارے نیدے دے لٹکے آئے نیچے تن تے وجود کوئی نہیں لب ہل رہے قرآن پڑھن دی آواز آ رہی دوڑ کے گلی جا کے زین العابدین دے سامنے ہاتھ جوڑے کہنے لگا اے کون ہے کیڑا نیدے دی نوک تے قرآن پڑھی جا رہے آؤ فرمایا اے میرا بابا حسین مدینے والے محمد دوترائے اے جوان یہودی روئی جا رہے آؤ کہنے لگا ساری زندگی تورات پڑھی ہے اور لذت نہیں آئی جڑی اے دے کل قرآن سن کے لذت آئی ہے کہنے لگا مان گیا تیرا نانا سچا نبی ہے سونے ذرا نانے دا کلمہ پڑھایا آج امام زین العابدین نے یا نو کلمہ پڑھایا یا اپنے قبیلے دا سردار سی انہیں آکھے آؤ قبیلے والے آؤ میرے مرشد نے انہا یزیدیاں میرے مرشدہ تے ظلم کیتا ہے آؤ در اپنی جانا مرشد قربان کری اور نو مسلم یحییٰ نے اپنا قبیلہ لیا یزیدیاں تے حملہ کر دیتا یزیدیاں دے اندر نوجوانوں لرزہ تاری آ گیا کچھ دوڑ کے کچھ مر گئے اچانک یحییٰ دے نیدے جگی سے نیزہ مارے انہیں امام زین العابدین دے قدمہ دے سر رکھے کہ حسین دے سر بلوے کے کہنے لگا لے سجنا اساں توڑ نبائی کہ جان تیرے نہ لائی یہ تو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی قافلہ جا رہا یزید نے حکم دیتا کہ ہن بازارہ چنا گزرے کدھر بغاوت نہ ہو جائے یحییٰ جی طرح کدھر اور کوئی حملہ نہ کر دے لوگاں نے پتہ نہ لگ جاوے کہ یہ تو محمد یا بیٹیاں کیا در بن کے آ رہے کدھر میری حکومت خطرے چ نہ پہ جائے نوجوان گزر رہے تھے ایک جگہ نا کوئی قاری قرآن پہ پڑھے توجہ ہے یہ تے تسا سنیا نا کہ امام حسین نے نیدے تے قرآن پڑھیا نیدے تے قرآن پڑھیا نیدے یہ تے سن دے آ رہے ہو وہ آئی آیت سی جڑی میں پڑھی ہے جڑی امام علی مقام نے نیدے دی نوک تے پڑھ کے دسیا لوگو قرآن تے صرف کہتے ہیں نا شہید زندہ ہے تو انہوں پتہ نہیں کیویں زندہ ہے تسی کہتے ہو مردہ تے آپ ویکھے زندہ کیویں آیت قرآن دی نیدے دی نوک تے پڑھ کے دسیا نانا سچا نبی ہے میں بھی زندہ بھی جے تے شہید بھی جے انج زندہ جے شہید امام علی مقام دا قافلہ گزر رہا ایک قرآن دے قاری نے قرآن دی آیت پڑھی وہ آیت پڑھ دیا کہندہ ہے ام حسب ان اصحاب الکہف والرقیم کانو من آیاتنا عجبا وہ جدو سورہ کہف دی آیتیں پہنچے نا ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانو من آیاتنا عجبا کہ اصحاب کہف اللہ دیا نشانیاں سن کیوں وہ 309 سال ستے رہے تے پھر اٹھے اللہ فرمادا او میری نشانی سن او اصحاب کہف میری نشانی سن اچانک امام حسین دے لب ہلے تے آپ دے لب چو آوازی اعجب من اصحاب الکہف قتلی و حملی فرمایا اصحاب کہف نالو میرا قصہ بہتا عجیب نہیں کہ میں نے قتل بھی کر دیتا گیا تے میرا سر نیدے دی نوک تے لٹکاو کے بھی لکے جا رہے نے فرمایا اصحاب کہف زندہ سن پھر زندہ ہوئے انہاں دے جسم بھی موجود سن روح بھی موجود سن اتھے جسم بھی کوئی نہیں روح بھی کوئی نہیں
تو سر قرآن پہ پڑھدا ہے. فرمایا اعجب من اصحاب الکہف قتلی و حملی. میرے امام دے لبا جو آواز آئی, قاری سن کے حیران رہ گیا. انہیں قرآن بند کیتا, کہنے لگا میں بھی قاری ہوں پر تیرے ورگا قاری ماں جمعے کوئی نہیں. نیزے دی نوک تے قرآن پڑھنے والے گرامی قدر حضرات, قافلہ گزریا, ابن زیاد دے دربار چ پہنچیا کوفے. ابن زیاد نے حکم دیتا کہ امام زین العابدین ایک کون ہے نوجوان. انہاں آکھیا علی دا پتر تے حسین دا پتر. ابن زیاد نے آکھیا ایک ہی میں بچ گئے, انہاں بھی قتل کرو. بعد روایات چاہتا ہے کہ حضرت بی بی ام کلثوم سامنے آ گئی ہیں, بعد چاہتا ہے حضرت بی بی زینب آ گئی ہیں. اس ویلے سیدہ زینب نے کو خطبہ ارشاد فرما کوفے دے اندر. اگر میں خطبہ عرض کرا تو اتنا شاندار خطبہ تی علی دی ہوئے, تربیت زہرہ پاک دی ہوئے, یار بہن حسین تے حسن دی ہوئے, تے شیر خدا علم دے شہر دے دروازے دی بیٹی ہوئے, انہیں کیویں دا خطبہ دیتا ہوئے گا. لوگا دیا سن کے چیخاں نکل گئی ہیں, جے میں الفاظ عرض کرنا تو میرے کو وقت نہیں اتنا. سیدہ زینب سامنے آ کے فرمان لگی ہیں ظالمہ ابن سعد تو جتنا ابن زیاد ظلم کرنا سی وہ کربلا چک کر لیا. میں نہیں بولی, رب دی تقدیر سمجھ کے. ایک ہی زین العابدین بچے ہیں, یہ جو میرے نانے دی نسل چلنی ہے. آپ فرما دیا جے کسے انہوں ہاتھ بھی لگایا نا تے اگے تے میں بولی نہیں, پر ہون میں بولاں گی تے انج دی بد دعا کراں گی, پتہ نہیں قیامت کدوں آنی ہے پر آج ہی آ جاوے گی. اس جذبے نہ سیدہ زینب نے ابن زیاد دربار دھمکی لگائی, فرما خبردار جے کو زین العابدین دے قریبی آیا. ابن زیاد اپنے قریبی ساتھیوں نے کہنے لگا میں تے پھپھی تے بتیجے دا پیار ویکھ کے حیران رہ گیا. اے بی بی اپنے بتیجے تو جان پہ قربان کر دیے. انہیں آکھیا کہ قافلہ جلدی کرو, ملک شام دمشق دے اندر یزید دے دربار چ بھیج دیو. لو ہن کوفے تو دمشق تک جانے. دمشق ملک شام دا شہر, گرامی قدر حضرات کوفہ عراق دا شہر. پھر دوبارہ سفر شروع ہو گیا, قافلے نو جنگلاں چ لے کے جا رہے. اس جنگل دے اندر ایک عیسائیاں دا گرجا ہے. اس گرجے دی دیوار دے نال ایک یزیدی جدا نام سی ابو الخنوق. او دی ڈیوٹی لگی کہ آج حسین علی مقام تے انہاں سارا دی حفاظت تو کرنی ہے تو رات جاگنا ہے. انہیں گرجے دی دیوار دے نال نیزہ لگایا تے آپ ٹیک لگائی تے او دی بھی اکھ لگ گئی. سارے یزیدی سوتے. انہیں خواب وچ ویکھیا کہ فرشتہ دوڑ دا رہے تے لوگاں نو کہہ رہے ہٹ جاؤ, نبی پاک اپنے دوترے نو ملن آ رہے ہیں. ابو الخنوق کہندا خواب وچ میں بھی اٹھ کے کھلو گیا کہ میں بھی نبی دا کلمہ پڑھے. فرشتے نو کہنے لگا مینوں بھی حضور دی زیارت کرائیں, میں بھی مسلمان ہاں. فرشتے زور نہ تھپڑ ماریا, کہنے لگا لعنتیا نالے نبی دے پتراں نو مارنا تے نالے زیارت نبی دیاں مانگنا. اکھ کھلی نہ ابو الخنوق دی, ویکھیا سامنے گرجے دا پادری کھڑا ہے, او حسین علی مقام دے لباں ول ویکھی جا رہا. کہنے لگا کون ہے؟ ابو الخنوق کہنے لگا جا بابا اے حکومت دا باغی ہے معاذ اللہ. تے پادری کہنے لگا جی میں وہ قرآن پہ پڑھدا تے جی میں دے چہرے تے نور ہے نا, اے میں نو باغی نہیں لگدا, اے میں نو مسجد نبی دا کوئی نمازی پہ لگدا ہے. کہنے لگا سچی دس کون ہے؟ ابو الخنوق کہنے لگا کسے نو دسی نا, اے ساڈے نبی دا دوترا حسین ہے. انہیں آکھیا لعنت تہاڈے تے. انہیں آکھیا اسی عیسائیاں ساڈے کول حضرت عیسیٰ علیہ السلام جڑے گدے تے سواری کردے سن نا, اس گدے دا ایک پیر دا کھور ہے, اس کھور نو اساں جڑے مقام تے رکھیا نا, او مقام دا نام ہے کنیسۃ الحافر. ایک کنیسہ گرجا ہے, کلیسا کہہ لو, کنیسہ کہہ لو, گرجا کہہ لو, معبد کہہ لو, عبادت خانہ کہہ لو. کہندا اسی ہر سال اوتھے انج زیارت کرن جانے جویں تسی کعبے دی زیارت کرن جاندے ہو. او کہندا ظالما اسی تے عیسیٰ دے گدے دے کھردہ ادب کریے, کڈے لعنتی ہو تسا اپنے نبی دے دوترے دا ادب نہیں کیتا. کہنے لگا میرے کول جو لینے لے لے, ایک رات حسین دا سر منو دے دے. انہیں آکھیا منو ساری دولت دے دے. کہنے لگا میں اج تک 10,000, ایک روایت 80,000 درہم جوڑ کے رکھے, وہ سارے تیرے, بس اج دی رات حسین دا سر منو دے دے. انہوں خیال آیا کہ اساں تے دولت دی خاطر حسین نو شہید کر دیتے تے جے 80,000 درہم یا 10,000 درہم ایک رات دے مل جاواں تے ہور کی چاہیے.
انہیں امام حسین دا سر دیتا. وہ پادری سارے اقدس لے کے اپنے گرجا گھر دے اندر گیا, اپنے سارے گھر والے نو کٹھا کر لیا. امام حسین دیا زلفاں چو کربلا دی ریت صاف کی تھی, چہرہ انور دھویا, خون صاف کر کے نا انہیں تھال امام حسین دا سر رکھ کے سامنے تے آپ دوزانو ہو کے سارے گھر والے بیٹھ گئے. ساری رات امام حسین قرآن پڑھ دے رہے, وہ سن دے رہے. صبح ہوئی تو انہیں دروازہ کھڑکایا. ابو الخنو کہنے لگا سودا ختم ہو گیا, رات مک گئی, سر واپس کرو. انہیں 10,000 یا 80,000 درہم بھی دیتے, نال امام حسین دا سر بھی دیتا تے نال نبی دا کلمہ بھی پیا پڑھی جاوے. انہیں آکھیا تو نبی دا کلمہ کیوں پڑھے ہے؟ انہیں آکھیا ظالمہ تُساں کلمہ پڑھ کے سر اتارے ہے, اساں لتھا سر تے کولو قرآن سن کے کلمہ پڑھ لے. انہیں آکھیا تو تے ہو رہے کدے کول پڑھیا, پر منو راتی حسین دا نانا آپ پڑھا کے گیا ہے, آپ پڑھا کے گیا. اگلے جنگل چاہے نا میں ہن اختصار نہ لرز کراں. خولی یزید دا فوجی سی, بہت ظالم. بعد نے لکھا شمر, بعد نے خولی دے متعلق واقعہ لکھے. ابن سعد نو کہنے لگا کہ اے جنگل دے قریب ہی میرا گاؤں ہے, اگر اجازت دے تے آج رات میں اپنے گھر نہ گزار کے آما بڑے دن گزر کے میں بچیاں نو ملیا نہیں. ابن سعد کہنے لگا کہ کدھر بغاوت نہ ہو جائے, حسین دا سر بھی نال لے جا, حفاظت رہے گی. خولی ادھی رات ویلے گھر پہنچا تو دی بیوی بچے ستے, انہیں سرے حسین نو لے کے نا تندور دا ڈھکن اٹھا کے تندور دے وچ رکھ دیتا. آپ جا کے لیٹ گیا, سو گیا. وہ دی بیوی بڑی نیک عورت سی, اٹھی انہیں ویکھیا کہ تندور دے وچوں سراخ دے وچوں آگ دے شولے پہ نکل دے. وہ تہجد پڑھن اٹھی, انہیں خیال کیتا کہ میں تے تندور بجھا کے ستی سا, یہ آگ کیوں؟ انہیں آ کے ڈھکن اٹھایا تے ویکھیا آگ نہیں, اے حسین دے متھے دا نور ہے. انہیں تندور دے اندر دیکھیا کہ بکری دنیا آباد ہے. تندور دے اندر سیدہ زہرا اپنے پتر دا متھا چوم کے رو رہی ہوں. حضرت بی بی مریم آئیاں, بی بی سارا آئیاں, بی بی خدیجہ آئیاں, حضرت بی بی خدیجہ الکبریٰ بھی رو رہی ہوں. اس ظالم دی بی بی نہیں جن ویلے اے منظر ویکھیا, اپنے شوہر دے جا کے منہ تے تھپڑ مارے آؤ, ہڑبڑا کے اٹھے آؤ. کہنے لگی وے ظالمہ کتھوں آیا ہے؟ کہنے لگا مینوں لیٹن دینا بڑے دنوں دا تھکے آیا ہوں. کہنے لگی وے ظالمہ بیخ جڑا ظلم کر کے آیا ہے, کبھی دی بیٹی پہ رو دی آؤ, اور بیخ ہم خدیجہ پہ رو دی آنی. کہنے لگا تینوں کی پتہ ہے بے کون ہے؟ کہنے لگی وے ظالمہ میں جاننی ہے کون ہے. کہنے لگا تو کی میں جاننی ہے؟ کہنے لگی پچھلے سال حج کرنا مکے گئی ساؤ, میں دیکھیا لوگ حجر اسود پہ چوم دینے, اچانک ایک سونی شکل والا کعبے سے آیا ہوں, لوگ حجر اسود چھڑ کے دے قدم پہ چوم دینے. میں پوچھا لوگوں اے کون ہے؟ لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا, حجر اسود نو تے نبی چند بار چومے ہیں, او حسین ہے جنہوں نبی نے 8 سال چومے. امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت بعد رسول عربی صلی اللہ علیہ وسلم دے خاندان دے خیمے نو یزیدیاں نے اگاں لگا دیتیاں. حضرت امام علی رضا رضی اللہ تعالی عنہ تو کسی نے پوچھا کہ حضور کربلا دے میدان وچ امام حسین رضی اللہ تعالی عنہ نو کتنے زخم آئے؟ کیونکہ روایات دے اندر مختلف تعداد ہے, کسی نے آکھیا 72 زخم, کسی نے 113, کسی نے 114, کسی نے 82. امام علی رضا رضی اللہ تعالی عنہ نے رو کے فرمایا بہتر ہے جناب پوچھے. انہیں عرض کی تھی حضور تسی نہ دسو تو کون دسے گا؟ امام علی رضا رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ کربلا دے میدان میرے دادے حسین دے جسم اقدس ہوتے اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف نے. کچھ اندرونی, کچھ ظاہری, کچھ باطنی زخم سن. حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالی عنہ آپ تو کسی نے عرض کی تھی کہ حضور امام علی مقام نو گھوڑے تو زمین تے تشریف لے اندر کتنی دیر لگی؟ آپ نے ارشاد فرماتی 7 دقیقہ 9 منٹ لگے. انہیں عرض
عرض کی تھی حضور 9 منٹ کیوں لگے گھوڑے تو زمین تک آندے 1 منٹ نہیں لگدا. آپ نے ارشاد فرمایا کہ 9 منٹ تک میرا دادا حسین نہ گھوڑے تے سی تے نہ زمین تے سی. حضور کتھے سن؟ فرمایا 9 منٹ تک حسین نو یزیدی اپنے نیزیاں دیاں نوکاں تے چکے پھر دے رہے, ایک دوسرے وال تے دوسرا تیسرے وال سٹدا سی. پتہ نہیں جدو امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے جسم اقدس تے ظالمی جو ظلم کر دے ہو مر گئے, اس ویلے سیدہ زینب تے سیدہ سکینہ تے بی بی شہربانو, حضرت بی بی رباب تے حضرت ام کلثوم تے حضرت ام لیلہ کیویں تڑپ دیاں ہون گیاں. گرامی قدر حضرات کربلا دے بعد بھی ایک کربلا او کربلا جڑی امام حسین دی بہن سیدہ زینب تے حضرت امام زین العابدین نے دیکھی, خیمے نو اگا لگا دیتیاں, مال غنیمت سمجھ کے ظالم لٹ رہے, حتیٰ کہ تاریخ دی کتب وچ لکھیا کہ حضرت سکینہ رضی اللہ تعالی عنہا امام علی مقام دی شہزادی تے چھوٹی صاحبزادی آپ دے کناں دیاں بالیاں بھی کی یزیدی کھچ کے لے گیا تے کناں چ خون دا فوارہ نکل آیا. نوجوانوں اج بعد لوگ کہتے ہیں کہ نہیں انہاں اگاں نہیں سے لگائیاں, مال نہیں سے لٹیا, تو میں انہاں واسطے بس یہی عرض کراں گا کہ چور چوری کر کے کدوں مندا ہے. گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی لاش اطہر نو جسم اقدس نو انہاں ظالماں نے اپنے گھوڑے دیاں ٹاپاں دے نال روند دیتا. جس قدر بے ادبی تے گستاخی ہو سکی, بے حرمتی ہو سکی, انہاں نواز رسول دی کیتی. نوجوانوں پر آؤ میں تو ہنو کربلا دے کو ہور کردار عرض کراں. جب امام علی مقام دی لاش مبارک دے اتے گھوڑے پہ یزیدیاں دے دوڑ دے سننا, ادھو سیدہ زینب رضی اللہ تعالی عنہا کربلا دی تپ دی ریت اثر دی نماز پہیاں پڑھ دیاں سن. اور میں سارے واقع کربلا دا نچوڑ ایک جملے چرز کر دے ماں, میں تو انہوں فلسفہ کربلا ایک جملے چرز کراں جڑا امام زین العابدین نے فرمایا. آپ نے فرمایا کہ ساڑھا قافلہ مدینے تو چلیا تے مکے پہنچیا, اسی مکے تو ٹرے تھے کربلا آئے, کربلا چے شہادتاں دے کے قیدی بن کے اسی کوفہ پہنچے, ابن زیاد دے دربار چو نکلے قیدی بنا کے سانو دمشق ملک شام یزید دے دربار چو بھیجیا گیا. اسی یزید دے قید خانے چو ویلا گزاریا, فرما دینے کہ اسی ملک شام تو واپس مڑ کربلا تک آئے, تے کربلا تو مڑ مدینے آئے. فرما دینے مدینے تو لے کے مڑ مدینے آمن تک انہا 6 مہینے بچ اسا کائنات دا ہر دکھ جھیلیا, مگر انہا 6 مہینے دے اندر میں اپنی پھپھو زینب رضی اللہ تعالی عنہا دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں ویکھیا. پتہ چلیا جے امام حسین دے آخری سجدے نو لکھاں سلام نے نا, تے لکھاں سلام نے زینب دے سجدے آنو بھی, جنہیں مدینہ تو لے کے مڑ آمن تک, مدینہ آمن تک ایک تہجد دا سجدہ بھی نہ چھوڑیا. اتنے دکھان دے باوجود لوکاں نے ایک غم اللہ نہ کرے آ جائے, انہاں دے خدا دی ذات تو شکوے ختم نہیں ہوندے. اس پاک بعد بی بی نے رب دی ذات کو شکوہ نہیں کیتا, سجدے کر رہی. جنہ موقع تے عورتاں وین کر دیا نا, انہاں موقع تے علی دی بیٹی سجدے بھی کر دی سی. گرامی قدر حضرات خیمے لٹے گئے, سیدہ زینب رضی اللہ تعالی عنہا اثر دی نماز پڑھ رہیاں, ادھر امام حسین دے لاش مبارک تے گھوڑے پہ دوڑ دے سلام پھیریا نا, تے ادھر سیدہ سکینہ رو رہیاں, ادھر سلام پھیریا, تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے, اثر دی نماز دا ویلا ہے, 10 محرم دا دہاڑا ہے. امام علی مقام دا سر اقدس نیزے دی نوک تے لٹکایا گیا. سیدہ زینب نے سکینہ نو سینے لگایا, فرمایا بیٹی کیوں رو رہی؟ عرض کر دی پھپھو جان, اب ایک یزیدی میرے کنہ دیاں بالیاں بھی اتار کے لے گیا ہے. سیدہ زینب چکے سینے نہ لا لیا, فرمایا بیٹی صبر کر, ساڑھے امتحان مکن والے نے, تے انہاں دے امتحان شروع ہون والے نے. سیدہ زینب نے اپنے بائیں جانب دیکھا تے عورت پانی دا پیالہ لے کے کھڑی, سامنے کر کے عرض کرتی حضور سید زادی ہے, میرا پانی قبول فرما. پانی بیخ کے نا
تے ویر دی پیاس یاد آ گئی، پیالہ ہٹا کے فرما دیا نے بی بی جا پانی لے جا، جیڑی بہن دا ایڈا سونا ویر دنیا تو پیاسا ہی ٹر جاوے اس بہن کو پانی تے نہیں نہ پیتا جاتا، فرما دیا جا بی بی پیالہ لے جا۔ عورت کہنے لگی حضور میں کوئی بیگانی تے نہیں، میں کربلا دے پہلے شہید حضرت ہور دی بیویاں خون دے کے کربلا چ حصہ پا گیا، میرا پانی قبول کرو، میرا کربلا چ حصہ پہ جائے۔ سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا نا تے خیال آیا او زین العابدین میرے حسین دا 14 سال دا پتر اج 3 دن دا بخار دے نال بے ہوش ہے کہ ہووے نا تے میں انہوں پہلے پانی نہ پلاواں۔ سیدہ زینب پانی دا پیالہ لے کے زین العابدین دے سامنے چاہیاں کہ زین العابدین دا سر گودی چ رکھ کے فرما دیاں نے اٹھوے پترا تو یتیم ہو گیا ہے۔ زین العابدین دیا بخار دی شدت نہ لکھا تے نہیں کھل دیا، فرما دے نے پردیسیاں نال پیار کرنا والے کون ہیں، فرما دیا وے اکھا کھول میں تیری پھپھو زینب آئی ہوں۔ پانی دا پیالہ زین العابدین دے لبا دے نال لگایا، اس سیدزادے نے پیالہ ہٹایا تے فرما دے نے پھپھو جی تسا پانی پیتا کہ نہیں، فرما دیا میں تو چھوٹا پہلے تو پی لائے۔ زین العابدین نے پیالہ ہٹا دیتا، یہ کہنے لگے پھپھی اماں کہ پہلے چھوٹیاں ہی پینا ہے پھر میری سکینہ نو پلا دے ہو تے میرے نال بھی چھوٹی ہے۔ سیدہ زینب پیالہ لے کے سکینہ دے کول آئیاں، لبا دے نال پیالہ لگایا، سکینہ بھی پانی دا پیالہ ہٹا دیتا تے کہنے لگی پھپھی اماں یہ پانی پلانا ہے میرے ویر زین العابدین پلا دے ہو بخار دے نال دل بے ہوش ہے۔ سیدہ زینب فرما دیا نہیں دھیے میں پانی لے کے گئی سا، وہ کہندہ پہلے چھوٹے پین گئے پھر بڑے پین گئے، بیٹی پہلے تو پیلا تو چھوٹی ہے۔ سکینہ نے پانی دا پیالہ پکڑے آؤ اور لوگوں کے لے جا پھٹ جاتا ہے۔ امام حسین دی بیٹی پیالہ لے کے کربلا تے میدان بر دوڑ پئی۔ سیدہ زینب فرما دیا نہیں سکینہ نہیں کتھے چلی ہے، مڑ کے کہنے لگی پھپھی اماں کہ پہلے چھوٹیاں ہی پینا ہے، میں اپنے ویر اصغر نو پلان چلی اتے میرے نال بھی چھوٹا ہوئے۔ سکینہ نو ٹھوکر لگی، پانی دا پیالہ کربلا دی تپ دی ریت ڈل گیا، کربلا دی ریت پانی پی لیا، میرے حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی۔ میاں صاحب فرما دے نہیں کہ طاقت ہندیاں انہاں زور نہیں لایا، وہ بیٹھے من رضائی دنیا یتوں پیاسے ٹر گئے، یہ دین دنیا دے سائی۔ سیدہ زینب جا کے سکینہ نے چک کے گودی چ لٹا لیا، نوجوانوں کربلا دے میدان چ نکا نکا اندھیرا چھاون لگ پیا، 11 محرم دی رات۔ سیدہ زینب فرما دیا میں مغرب دی نماز پڑھی نا تے آپ فرما دیا کہ اندھیرا چھا رہا تے میں نے خیال آیا کہ میرے ویر حسین نے آخری جملہ آکھیا سی میری سکینہ دا خیال رکھیا جی۔ شام ہو رہی تھی سکینہ آج بڑیاں راتاں دی ستی نہیں تھی منو لٹا نہ دے وہاں۔ آپ فرما دیا میں 1 2 3 خیمے چ گئی، سکینہ کتھے وے؟ آوازاں دے رہی ہے سکینہ بیٹی سکینہ سکینہ کدھر نظری نہ آئی تھے، ادھر رات اندھیری تے گہر ہو گئی تے عشاء دی نماز دا ویلا ہو گیا، سکینہ نظری نہیں آ رہی۔ سیدہ زینب ہر پاسے سکینہ نو تلاش کر دیا پھر دیا، اولادہ والے تے دیاں والے بچے تے ساڑھے بھی بڑے لاڈلے، پر ایڈے لاڈلے تے نہیں نا جڑے حسین دے لاڈلے سن۔ وہ مدینے دی چھوٹی بچی شہزادی سی، وہ باپ دی گودے چ تے ماں دے سینے تے پلن والی جنہیں کدے دکھ ویکھے نہیں سن۔ وہ مدینے دیاں عورتاں جدے قدماں دے بوسے لدیاں سن، اس نکھی جی بچی نو کربلا چ کیڑا کیڑا دکھ جڑا نہیں ویکھنا پیا۔ سیدہ زینب فرما دیا رات ادھی دے قریب ہوگی تے سکینہ نظری نہیں آ رہی۔ آپ فرما دیا میں نو چانا خیال آیا ویکھا کربلا وچ نہ ہووے، سیدہ
سیدہ زینب فرماندیاں نے میں ٹری ٹری کربلا تے میدانے آئی دیکھ کے میرا کلیجہ پھٹ چلے سکینہ نے اپنے بابا دی لاش نو قدماں نو جب مارے کہ سکینہ اپنے بابا دے قدماں چ لیٹی سیدہ زینب فرماندیاں نی سکینہ دیئے تھے کی پہ کرنی کہنے لگی پھپھی اماں کہنو پتہ ماں بابا دے سینے تے سوندی رہی ہوں تے بابا دے سینے تے سونا عیسیٰ فرمایا نی سینے تے سونا والی ہے نی قدمہ چکی پہ کرنی کہنے لگی پھپھی اماں سینہ تے تیرہ نل چھلنی ہو گیا ہے سینہ تے بابا دا ملیا کوئی نہیں بابا دے قدمہ سی لیٹ گئی سیدہ زینب سینے نہ لانگے خیمے بلٹو رپیاں یہ سکینہ مڑ کے کہنے لگی بابا خیمے چ پھر جاواں کہ وعدہ کرو سینے تے سلاؤں آیا کرو گے سیدہ زینب رو دیا خیمے والے جا رہی فرما دیا نے شالا مرننا کہ بھید کسے دے نہ ہون نمانیاں دینا کس بین دا پیر نہ کوئی اس کی دنیا تو لینا ادھی رات ویلے سیدہ زینب فرما دیاں میں خیال آیا جنگل بیابان ساڑیاں لاشانوں کو جانوراں کے نقصان نہ دے وے نوجوانوں سے بی بی دا میں کی حوصلہ سناوا علی دی بیٹی نے تلوار پکڑ لئی آگے لاشاں کٹھیاں کر کے 71 لاشاں دا ڈیر لگا لے آؤ نوجوانوں جڑے ویلے امام علی مقام دا جسم لے آگے رکھے آؤ 72 لاشاں پوری آئے ہو گئی آؤ سیدہ زینب تلوار پکڑ کے پیرا پیاں دے دیاں نے ادھی رات ڈال گئی اچانک فرما دیا میں ویکھے کہ شتر سوار پردہ تے نقاب کر کے آ رہے آؤ فرما دیا میں آنا والے آؤ پیدرہ دیان لے آمین اگے نبی دے شیر سکتے ہیں آنا والے بے کے آکھے بی بی نکیاں نکیاں دو لاشاں کی دیانے فرما دیا میں پردیشاں دے پتروں دیاں لاشاں نے انہیں پوچھے آ دو لاشاں کی دیانے فرما دیا میرے ویر حسین دے پتروں دی اللہ شان انہیں آکھیا کون نینا نیدے تے قرآن پڑھی جا رہے ہیں فرما دیا میں پردیساں دا ویر حسین نوجوان یون والا ٹردا جا رہا فرما دیا وے ساڑے حال پوچھن والے جاندی واری دس جدو کون انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا سیدہ وے کے حیران رہ گئی فرمایا تجھ غریب دا نانا بچڑی تیرا پیرا بیکھن آیا اس ویلے کتھے سنانا جدوں اصغر گیا ترہایا یہ لمبی رات چھوڑے والی گزری سے پریاں دی خبر لے آوے کون محمد کہ سجنا دور گیا میں نہیں پتا کربلا دیو 11ویں رات زینب تے سکینہ نے کیویں امام علی مقام دے باج گزاری بس لمبی رات بچھوڑے والی گزری سہ بریاں دے بچھوڑے دیئے لمحے لمبے ہو جاندے نا وسط دیاں راتاں چھوٹیاں ہو جاندیاں گزری سہ بریاں دی رات گزری جو میں گزری اگلا دن آیا نا یزیدیہ نے اپنے کھانے دا اہتمام کرنا سی انہاں امام حسین دا ایک اونٹ ذبح کیتا اونٹ ذبح کر کے جدو سالن بنا کے دوپہر ویلے کھاون واسطے یزیدی ظالم بیٹھے نا سارا سالن خون بن گیا ایک یزیدی امام زین العابدین نے آ کے کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا تو ساڑی ساری محنت ضائع کر دیتی
تو سانو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار سی؟ آپ نے فرمایا میرا تے کوئی اونٹ بیمار نہیں. کہنے لگا اسا تیرے کو اونٹ ذبح کر کے سالن بنایا، وہ سارا سالن خون بن گیا. امام زین العابدین فرما دینے وہ ظالمہ میرا کیڑا اونٹ ذبح کیتا ہی. کہنے لگا او جڑا اونٹان دی قطار چوتھے نمبر سے سی میں او ذبح کیتا ہی. امام زین العابدین دی چیخ نکل گئی تو رو کے فرمان لگے ظالمہ او اونٹ ذبح کیوں کیتا ہی؟ او دیتے میں کہتے میرا ویر علی اکبر مدینے ہو آیا سی. سیدہ زینب پکار کے فرما دیا اکبر بیٹا ہے نا ظالمہ نو کہہ دے کہ اللہ دی تقدیر دے ہن قانون تے فطرت دے قائدے بدل گئے. اساں جنیاں قربانیاں دینیاں سن دے رہیاں، ہن رب نے حسین دا کو اونٹ تے جانور بھی ذبح نہیں ہون دینا. ہن ذبح ہون دیاں واریاں تو ہڈیاں جے تیاری کر لو. 3 دن یزیدی کربلا دے میدان چلے. نوجوانوں 3 دن دے بعد انہاں نے اپنی لاشاں تے دفن کر لیاں، انہاں دے جنازے بھی پڑھے. مگر جڑی امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ تے آپ دے رفقا دیاں لاشاں سن نا اویں کربلا دے میدان چ بکھریاں پیاں. ایک روایت میں پڑھیا کہ کربلا دے قریب ایک گاؤں سی. 10 دن دے بعد یا کچھ دنہ دے بعد اس گاؤں والے آ کے تے امام علی مقام تے آپ دے دیگر رفقا دی اللہ شانو بڑے ادب تے احترام نہ دفن کیتا. مگر دوسری روایت پڑھ کے تے کلیجہ نکل جاندے. 3 مہینے بعد جدو امام علی مقام تے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ امام علی مقام دی بہن تے حضرت امام زین العابدین 3 مہینے بعد یزید دے قید خانے چ چھوٹ کے واپس کربلا چ گزر کے مدینے گئے نا تے لاشاں اجے بھی کربلا دے میدان چ بکھریاں پیاں سن. 3 مہینے بعد سیدہ زینب تے امام زین العابدین نے لاشاں اپنی پہچان کے سر نال رکھ کے دفن کیتیاں. گرامی قدر حضرات اس قدر ظلم میرے امام دی میرے نبی دی آل تے کربلا دے میدان چ کیتے گئے. میں دینے جو پڑھیا کرنا زمانے میں ستم لاکھوں ہوئے لاکھوں ستم ہوں گے. زمانے میں ستم لاکھوں ہوئے لاکھوں ستم ہوں گے. مگر جو آل احمد پر ہوئے ایسے بھی کم ہوں گے. مگر جو آل احمد پر ہوئے ایسے بھی کم ہوں گے. 3 دن دے بعد انہاں رسول اللہ دیاں بیٹیاں نو قیدن بنا لیا. امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ 14 سال دی عمر ہوئے تے دکھاں دے پہاڑ ہون. پردہ دار مصطفیٰ دیاں بیٹیاں نالو من. نوجوانوں اونٹاں دی قطار بنا لی گئی. امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہاتھاں چ ہاتھ کڑیاں پائیاں گئیاں. آپ دے گلے وچ لوہے دا توق ڈالیا گیا. ایک ہاتھ دے اندر اونٹاں دی مہار پھڑا دیتی تے ایک ہاتھ چ باپ دے سر والا نیزہ پکڑا دیتا. خون باپ دے سر وچ پتر دے چہرے تے کپڑیاں تے پیا ڈگ دے. پیچھے جھاتی مار دینے تے پردہ دار بیویاں نے. اگے جھاتی مار دینے تے کوفے جانے تے کوفے تو ملک شام تک پیدل جانے. 14 سال دی اجے اٹھ دی جوانی زین العابدین دی تے اتنے امتحان. نوجوانوں سیدہ زینب نو قیدن بنا کے جدو اونٹاں دیاں پشتاں تے بٹھایا گیا نا تے ظالمہ نے اونٹاں دے ہوتے کوئی پلان بھی نہیں رکھیا، گدی بھی نہ رکھی. حالانکہ جنہ دیکھا کہ اونٹ دی سواری کیتی جاوے او دیتے پلان رکھے جاندے. ایک ڈولی بنا کے رکھی جاندی ہے پھر سواری ہوندی ہے. پر انہاں ظالمہ کوئی پلان بھی نہیں رکھیا. اونٹاں دیا نگیاں پشتہ تے رسول اللہ دیا بیٹیاں نے بٹھایا کہ انہوں ہڈیاں چوبن، انہوں درد ہوئے، تکلیف ہوئے. آخری اونٹ تے حضرت سکینہ بیٹھی میرے امام دی بیٹی. جدو قافلہ ٹرن لگا نا سیدہ زینب فرما دیا زین العابدین بیٹا انہاں ظالمہ نو کہہ کے جاندیا جاندیا ذرا میرے ویر دے کھولو گزرے جے میں جاندی باری ویر نہ گل کرنی ہے. نوجوانوں میں کیڑا رنگ دیواں بی بی زینب قیدن بن کے
شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی علی سیدہ زینب جڑے ویلے قافلہ ٹرن لگا پیر دے کولوں گزریاں اپنے پیر دا لاشا وے کے تڑپ کے فرما دیاں نے پیرا کدے مدینہ آندو نہ تینوں سونے طریقے نہ دفن کر کے قبر بنا کے جاندی اج پیرا اپنی بہن نوں معاف کر دیویں نہ تے آپ پردیسن کے دن بن کے جا رہی ہوں نوجوان قافلہ کربلا چ ٹریا ساریاں لاشاں بکھریاں چھڑ کے کربلا والے جا رہے نوجوان راہ دی اندر ایک بازار آیا ایک کسائی پہ بکری ذبح کر دائے چھری بے کے زین العابدین رون لگ پئی کسائی کہندا نوجوان رونا کیوں ہے فرمایا 10 بکری نو پانی پلائے کہ نہیں کہن لگا مینوں مسئلہ یاد جانور ذبح کرن تو پہلے پانی پلا کے کری دے انہوں میں پانی پلا کے ذبح پیا کرنا فرما دینا ظالم ہو اور جانوراں نو پانی پلا کے ذبح کر دے ہو سانو بغیر پانی دے ذبح کر دیتا فرما سانو پیاسا ہی ذبح کر دیتا نوجوان قافلہ ٹردا جا رہا یزید نے شہراں چ اعلان کرا دیتا ساڈی حکومت ماذ اللہ باغی آ رہے نے انہاں دا استقبال کرو یزید دسنا چاہتا ہے جڑا میری حکومت نہ بغاوت کرے گا او دا میں آ حال کراں گا لوگاں نو پتہ ہی نہیں نبی دیاں بیٹیاں آ رہی ہیں نوجوان اگلی رات ہی قافلہ ٹردا جا رہا سکینہ اپنے پچھلے اونٹ تے بیٹھ کے کدے اٹھدی ہے کدے اونٹ تے بیٹھ کے بابا دا چہرہ ویکھدی ہے او دور بابا دے چہرے والا نیزا ہے او جڑی ساری ساری رات باپ دا منہ چومن والی بیٹی ہے اج بابا دا چہرہ بڑی دور تو نظری آ رہا جڑے ویلے 12 محرم دی جوانو 15 محرم دی رات آئی سیدہ سکینہ فرما دیاں نے چہرہ نظری نہ آیا بے اندھیرا چھا گیا منو باپ نظری نہ آیا بے سکینہ اونٹ تے اٹھ کے کھلو گئی نالے اچھیا ہو کے بیخ دیئے کدرے بابا دا چہرہ نظری آ جائے اے اپنی دیاں تے پتران دے منہ چمن والو او کیسا ویلا ہوے گا حسین دی بیٹی باپ دا چہرہ ویکھن واسطے پئی ترس دی ہے اچانک ایک یزیدی نے منہ تے تھپڑ ماریا سکینہ رات دا ویلا اونٹ زمین تے ڈگ پئی قافلہ ٹردا جا رہا تھوڑی دور جا کے امام حسین دے سر والا نیزہ زمین چ کھب گیا یزیدیاں بڑا زور لگایا نیزہ اکھڑدا نہیں ایک یزیدی نے آ کے زین العابدین کو کوڑا ماریا کہنے لگا پوچھے اپنے باپ کو ٹردا کیوں نہیں زین العابدین نے ہاتھ جوڑ لے کہنے لگے بابا کوڑے نہیں کھدے جاندے ہیں تو ٹردے کیوں نہیں میرے امام دے لب ہلے فرمایا پترا کی میں ٹرا میری سکینہ ڈگ پئی ہے میری سکینہ ہیوڑ تو ڈگ پئی ہے امام زین العابدین فرما دینے پھپھی اما ذرا دوڑ کے دیکھی آج ہے سکینہ کتھے رہ گئی ہے سیدہ زینب قافلے دے پیچھے دوڑ دیاں آ رہی ہیں دیکھیا ادھی رات بیلا ہے سکینہ ریت لیٹی رو کے پئی آنکھ دی ہے بے اکبر ویرا مینوں لے جاؤ میرے چچا عباس مینوں نال لے جاؤ زین العابدین ویرا نال لے جاؤ کسے نے نہ سنی تے رو کے کہنے لگی بابا تیری سکینہ ڈگ پئی ہے تسی ٹھہر جاؤ سیدہ زینب نے چکے سینے نال لایا فرمایا نہیں سکینہ بیٹی کیوں پئی رونی ہے درد کی دی پھپھی اما ایک یزیدی نے مینوں تھپڑ مار کے سٹے آئی سیدہ زینب سکینہ نے اپنے اونٹ تے لے آئیاں گودی چ لٹا کے تھپکی دے کے فرما دیاں نے یہ 2-4 دن اور صبر کر لے قیامت تک میرے نانے دی امت تیرے نام دے لنگر بن دی رہے گی میرے نام دیا پانی دیا سبیلاں بڑیاں جان گیاں کہ جنہ دکھا وچ دلے پر رادی کہ سکھیاں نہ تو پارے
لکھ قبول محمد بخشا راضی رہن پیارے دعا کریا کرو کسی دی ماں نہ جاوے تے کسی دا باپ کو یتیم نہ ہوگے دعا کریا کرو کوئی یتیم نہ ہوگے تے پھر انج پردیساں وچ گرامی قدر حضرات سکینہ نو پوچھو باپ کیوں جمع تے کی ہوندا اے پوچھ کسی یتیم کھولو اور کسی نو کوئی بچے نو کوئی جھڑک مار دے نا تے بچہ بڑے ناد نہ کہندا میں اپنے ابو نو دساں گا او کنوں دسے جدا باپ ہی کوئی نہیں وہ یتیم کنوں دسے اپنا باپ جوندا ہوئے تے انج لگدا جویں سارے بازار دے کھلونے میرے نے پتہ نہیں سکینہ دے نال واقعہ کربلا چ کی گزری بس نوجوانوں قافلہ ٹردا جا رہا رستے دے اندر ایک شہر آیا بعد نے لکھیا کہ کوفہ شہر سی ایک مائی وڈیری نا سکی روٹی دے دو ٹکر لے کے تے سیدہ زینب دے کھول آئی تے آ کے کہہ دی یہ بیٹی پردیساں لگنی ہے قیدن لگنی ہے تے پکھی تے پیاسی بھی لگنی ہے قیدیاں نو کھلانا قرآن دا حکم ہے تے اہل کھانا کھا لے میں غریب نہیں آتے میری اسکول سکی روٹی دے ٹکر نے کھا لے تڑپ جاؤ گے میرا جملہ سن کے او زینب جڑی کدے شہزادی بن کے کوفے آئی جدو امام مولا علی رضی اللہ تعالی عنہ خلیفۃ المومنین امیر المومنین بنے تے آپ نے دار الخلافہ کوفے نو بنایا تے سیدہ زینب اس دروازے تے نہ گلیاں جو شہزادی بن کے گزری لوگا پھلاں دے نال استقبال کیتا علی دی بیٹی آئی اج گلی بھی ہوئی ہے بازار بھی ہوئی ہے دروازہ بھی ہوئی ہے اوتھے پھلاں نال استقبال انہاں گلیاں چ ہوئے اج شہزادی قیدن بن کے گزر تے لوگ کھجوراں پہ سٹ دینے ترس کھا کے چھہارے پہ سٹ دینے ترس کھا کے کیونکہ انہوں نے پتہ ہی نہیں نا کہ محمد دیاں بیٹیاں آ رہی ہیں مائی سکی روٹی دے ٹکر پیش کی سیدہ زینب وہ عورت جڑی مدینے دی سب تو امیر عورت سی انہاں دے شوہر حضرت عبداللہ بن جعفر مدینے دے سب تو امیر تاجر سن سخاوت نہیں کر دیا سن کہ امام حسین ورگے سخی نے بھی اپنا بہن زینب تھوڑی سخاوت کر دیا اپنے بچے علی بھی کچھ جوڑ کے تے آپ نے فرمانا سونیا میں انج لگدا جی میں رب میں دیندا ہی وڈن واسطے ایڈی آپ سخیہ ہوئے پر کوفے دے اندر پردیساں چ جدوں مائی نے سکی روٹی دے ٹکر اگے کیتے نا تے سیدہ زینب رو پیاں تے ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں جدو آپ بولیاں نا تے مائی کہہ دیئے نہیں دھیے تو کون ہے سیدہ زینب رو کے فرما دیا اماں کہہ دیا تے پردیسیاں دیا ذاتاں نہیں پوچھی دیا مائی کہنے لگی نہیں دیئے میں نہیں پوچھ دی میں نہ تیرا جو فاطمہ پہ نظر آؤں دی تیرے بچو مدینے والی زارہ دی آواز آئی ہے اجینے مہینے دے بعد مادنا سنے آؤ سیدہ زینب تڑکے فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے کہن لگی نہیں دیئے کی دساں جدوں میں جوان ساؤ کہ میں مدینے وسدی رہی ہوں میں سیدہ زارہ دے گھر برتن دھوندی رہی ہوں میں نبی دی شہزادی دی نوکرانی رہی ہوں رو کے فرما دیا مونا دینا دی کو گل سنا دے اے مائی کہن لگی نہیں دیئے کی دساں ایک دن نبی دی بیٹی کھل بیٹھی راؤ کہ سیدہ فرما دیا نے بی بی تو کیڑے شہر دے رہنا والی ہیں میں کہا سیدہ میں کوفے دی رہنا والی ہوں کوفے دا نام سن کے سیدہ رو پہیاں فرما دیا نے بی بی کدے بے لائے آوے گا تیرے کوفے دیا گلیاں جی کے قافلہ گزرے گا انہاں پردیسیاں نو پانی پلا دیں
انہاں پردیسیاں نو کھانا کھلا دیویں اج سکی روٹی دے ٹکر ہی لگے آئی آئی سیدہ زینب نو کہن لگی او ایڈے سونے دیاڑے سن سیدہ زہرا دی ایک چھوٹی جی بچی سی او دا نام زینب سی نانو لوریاں دین دی رہی سیدہ زینب رو کے فرما دیا نے اماں میرے جوئے میں فاطمہ نظری نہیں آدھی میں ہوئی زہرا دی بیٹی زینب میں چیخا مار کے رو پئی تے کہن لگی ربا زندگی چے کیڑا دن وکھایا آئی ایدے پہ پہلے میں مر جاندی ایدے نبی دیاں شہزادیاں سن انہاں دا بازاراں چ کدے کسے نام نہیں سی لیا لوگ حیا کردے سن کہ کتنے بے حیا یزیدین جنہاں دا نام بازاراں چ نہیں سی لیا جاندا انہاں نبی دیاں بیٹیاں نو بازاراں چ لے آئے کہ مائی رو کے کہن لگی سیدہ مینوں جاندی واری معاف کر دے میرے کوفے دے لوگاں انج کر لے آئے سیدہ میرے لی دعا کر دے سیدہ زینب نے جھولی پھیلا کے عرض کی تھی ربا پردیساں چ اس مہینے ساڈیاں مہمان نوازیاں کیتیاں نے جد قیامت دا دن آئے حشر دے میدان دے اندر کہ مائی نو ساڈا پرانا سمجھ کے معاف کر دے مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدمہ تے ڈگی مائی دی روح پرواز کر گئی کہ ملک جنا تھی شرما کر دے کہ رب کرے بڑے آیاں قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جائیاں بھی کہنے لگے جاوے ظالمہ دولت واسے نبی دا پتر ہی ذبح کر دیتا ہے کہنے لگی حسین دی قدر پوچھنی ہے تے جا مکہ تے مدینے پوچھ کے آوے لانتی یا اے دا سر دولت لی اتارے تو کدے حسین دا وال کٹ کے مدینے لے جاندہ نا تے مدینے والے تے دولت چا تول دینا سی حسین دی قدر جا کے مکہ مدینے پوچھ کہہ لگی جا جو بعد میرا تیرا رشتہ کونی بی بی دروازے بل ٹور پئی خولی کہہ لگا کتھے چلی اپنے بچیاں دا خیال کر مڑ کے کہہ لگی تو محمد دے بچیاں دا خیال نہیں کیتا میں تیرے بچیاں دا کی کرا اور بیوی چھوڑ کے اپنے شوہر نے چلی گئی کہہ لگی میں قیامت نظارہ نو منہ کیڑا وہ کھاما نوجوانوں کتابہ چ لکھیا اس دن تو بعد اس عورت نو کسے ویکھیا ہی نہیں پتہ نہیں انہیں کربلا دے بعد کیڑے جنگل چ جا کے حسین دے نادیہ تسبیحاں پڑھ کے زندگی گزار دیتی گرامی قدر حضرات خولی دی نہ دنیا رہی تھے نہ دین رہی دنیا بھی اجڑ گئی آئیے میں ہن بات ختم کر دے وہاں پڑھنا ہے بڑی طویل یزید دے دربار چ پہنچے نا تے امام حسین دا سر یزید دے سامنے تھالے چ پیش کیتا گیا یزید نے ہاتھ اس ویلے چھڑی سی انہیں چھڑی حضرت امام حسین دے لباں تے زور نہ ماری حضور دے ایک صحابی حضرت ابو برزہ رضی اللہ تعالیٰ عنہ اسلمی قبیلے دے اسلم قبیلے دے بیٹھے تڑپ گئے فرما دے نام مارو ظالمہ انہا ہوٹن میں نبی نے چم دے آنے یزید کہہ لگا تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دے آپ نے فرمایا ظالمہ صحابی دا ادب کرنے تے او دا کردہ ہی نہیں جڑا نبی دے موڑیا تے کھڑ کے جبان ہوئے یزید دے دربار چے ڈھول پہ وجدے شادیانے پہ وجدے چھوٹی فتح دے امام زین العابدین آئے نال سید سکینہ اور تک پردے چے قیدن بن کے آئیاں یزید کہہ لگا نوجوان کون ہے لوگا آکھیا اے حسین دا پتر ہے تے علی دا پتر ہے ادھا نام علی اصل علی زین العابدین ہے کہہ لگا اے علی اوسط ہے انہوں زین العابدین کہندے نے انہوں سجاد بھی کہندے نے یزید کہہ لگا ایک میں بچ گئے سیدہ سکینہ وال ویکھ کے کہہ لگا بچی کون ہے سیدہ چپ کہہ لگا بچی بول کون ہے سکینہ چپ انہیں جھڑک مار کے تے ڈانٹ کے بچی بول دی کیوں امام زین العابدین تڑپ کے فرما دے ظالمہ کیویں بولے او دے گلے دی رسی ڈھیلی کریں گا تے بولے ڈی او کیویں بولے او دے گلے چ رسی ڈھیلی کر نوجوانوں امام زین العابدین ول ویکھ کے تے یزید کہہ لگا ویکھ تیرا ابا ہار گیا تے میں جت گیا فرما کیویں کہہ لگا او دسے لگا آلے چ میں تخت تے بیٹھا امام زین العابدین تے چپ رہے ادھروں اذان دی آواز آئی فرما دے اذان دین والے تے محمد دی قسم تے چپ کر جا او چپ کیتا تے یزید نو فرما دے اذان تے تیرے نانے دا نام کہ میرے نانے دا نام
یزید کہنے لگا نانا تے تو آڈا ہی ہے. آپ نے فرمایا پھر تو ہار گیا تو حسین جت گئی. کہنے لگا کھیمیں؟ فرمایا میرا ابو کو تیرے تخت نہیں لڑیا ہے, ظالمہ تیرا تخت کل مٹ جانا ہے, میرا بابا تے کسے پتھر نو ٹھوکر مارے تخت بنا دے وے. فرماؤ تیرے تخت دا کی کرے جڑا محمد دے موڑیاں تے کھیڑدا ہوئے. تے آپ نے کہنے لگا اے تیرا ابا لڑیا کیوں؟ فرمایا تو چاہندا سا ساڈے نانے دی اذان بند ہو جائے. میرا ابو چاہندا سی نانے دی اذان ہوندی رہے. فرمایا تیرے ڈھول تے شادیاں نے شام ویلے بند ہو جانے نہیں, ساڈیاں نانے دیاں اذاناں اج بھی ہو رہیاں, کل بھی ہونیاں, پرسوں بھی ہونیاں, قیامت تک ہون گیاں. جد تک مسجد مینار وچوں ساڈے نانے دی اذان دی آواز آندی رہے گی, تو ہاریا ہی رہے گا تے حسین جتیا ہی رہے گا. کیونکہ ہار دے اونے جنہ دا مقصد ہار جائے, جت دے اونے جنہ دا مقصد جت جائے. نوجوانوں, امام زین العابدین پھر یزید دے دربار کے قافلہ لے کے مدینے پہنچے. پتہ نہیں پھر آخر نانے نو کیویں کربلا دا واقعہ سنایا تے مدینے والے تے کی بیتی. یہ پھر کدے عرض کراں گا. اونج یزید کینسر ہو گیا انہوں, کینسر دا پھوڑا نکلیا. یزید کلے کمرے دے اندر رہندا سی, اتنی بدبو دے جسم چوں آندی سی کہ دے پتر بھی دے قریب نہیں سن آندے. چیخاں مار کے روزانہ روندا سی. آخر رو رو کے چیخاں مار کے تڑپ تڑپ کے اس کمرے چ نے جان اپنی گرامی قدر حضرات ہلاک کر لئی. یزید کینسر دے پھوڑے دے نال انتہائی تکلیف نہ مریا. ابن زیادہ اے حال ہویا کہ جدوں مختار سقفی نے ادا سر اتاریا تے ویکھن والے کہندے نے اساں ویکھیا ایک سپ ابن زیاد دے نک وچوں گزردا سی تے منہ چوں نکلدا سی, منہ چ جاندا سی, نک رستے نکلدا سی. انہاں نو جلا کے ساڑ کے تے انہاں نو بالکل خاک کر دیتا گیا. تے دنیا نو دسیا گیا کہ دنیا والیو, امام حسین دے کربلا دے 6 سال دے بعد کربلا دے سارے جتنے یزیدی سن سارے قتل کر دیتے گئے, ساڑ دیتے گئے. کیونکہ جڑا حسین دا نانا بنے او دے دنیا تے بھی آگی انہوں ساڑ دیئے تے قیامت نو بھی آگی انہوں ساڑ